اور میں تیسرا مسئلہ کراں۔ پہلا مسئلہ پہلا جمعے دا خطبے دا، پھر اطاعت دا کیتا ہے، اور آؤ تیسرا مسئلہ دا تعلق ہر گھر دے نالے۔ آقا فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا کی کردا صلہ رحمی کردا، آقا فرماندے نے اس بندے نو دنیا دیاں ہر نعمتاں تو نواز دیتا جاندا ہے۔ اے ساڈے اندر کمی ہے، اس نے اخلاق دا نہ ہونا اے ساڈے اندر کمی پائی جاندی ہے۔ چھوٹا وے تے اخلاق دا بھی نہیں ٹھیک، انہوں بڑے نو بلان دا ہی پتہ نہیں، جے بڑا وے تے انہوں چھوٹے نال شفقت کرم دا پتہ نہیں۔ دوستو دعا کرو اللہ کرے نمازاں بھی پڑھنے آ، تہجداں بھی پڑھنے آ، اشراق بھی پڑھنے آ، لیکن ساڈی زبان دی بولی چنگی نہیں۔ ساڈی بولی تو بھرا تنگ، ساڈی بولی گندی تو ماں تنگ، ساڈی بولی تو باپ تنگ، ساڈی بولی تو ہمسایا تنگ، ساڈی بولی تو پورے محلے دار تنگ۔ کعدہ تو اہل حدیث ہے، اوے کعدہ تو اہل سنت ہے، او تیری زبان تو پوری انسان نیت تنگ ہے، کیا فائدہ تیریاں نمازاں پڑھن دا؟ نہ سنیو میرے پیغمبر دی بولی میٹھی سی تے تیری کوڑی کیوں ہے؟ او سونے حبیب دی بولی میٹھی سی، میرا نبی جدو بولدا سی تے موتی رولدا سی۔ سبحان اللہ، میرے پیغمبر یقین جانو آج دے گئے گزرے دور دے اندر ماں باپ نو بھی کئی مارن تو باز آندے، ماں نو بھی مارن تو باز نہیں آندے۔ باپ نو حضرت سیدنا پوری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، اور میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو پہلے نمبر تے تیرا حق ماں دا ماں دی خدمت کر، پھر ماں دا ماں دی خدمت کر، پھر ماں دا ماں دی خدمت کر، چوتھے نمبر تے باپ دا۔ ایک بندہ نبی پاک کو آیا، سونیا بڑا بڑا گناہ کر بیٹھا، تے میرے نبی علیہ السلام نو کہندا ہے سونیا محبوبا کوئی میرے گناہ دی معافی بھی ہو سکتی ہے کہ نہیں ہو سکتی؟ آپ فرماندے نے کیا تیری ماں زندہ ہے؟ اللہ دے نبی جی اماں تے فوت ہو گئی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کیا تیری ماں دی بہن زندہ ہے کہ نہیں زندہ؟ یعنی تیری خالہ زندہ ہے کہ نہیں زندہ؟ آقا فرماندے نے ہاں جی زندہ ہے۔ میرے نبی فرماندے نے او جا اللہ دیا بندیا اپنی خالہ دی خدمت کر، اللہ وڈے گناہ بھی تیرے معاف کر دے گا۔ اوے پتہ لگا ماں باپ تے وڈیاں دی خدمت کرنا گناہ معاف ہوندے نے۔ اور سفید داڑھی والیاں دی ضروری نہیں تیرا باپ ہی سفید داڑھی والا ہوے، سفید داڑھی والا تیرا ماموں بھی ہو سکدا ہے، سفید داڑھی والا تیرا چاچو بھی ہو سکدا ہے، سفید داڑھی والا تیرا تایا بھی ہو سکدا ہے، سفید داڑھی والا تیرا گوانڈی بھی ہو سکتا ہے، سفید داڑھی والا تیرا یار بھی ہو سکتا ہے، سفید داڑھی والا تیرا شہری بھی ہو سکتا ہے، سفید داڑھی والا تیرا جناب مسلمان عام جناب بھرا بھی ہو سکتا ہے۔ پتہ لگا جڑا وڈیاں دا احترام کردا ہے، وڈیاں دی عزت کرن نال گناہ معاف ہوندے نے، وڈیاں دی خدمت کرن نال گناہ معاف ہوندے نے۔ تے وڈیاں دے وچ علماء کرام بھی ہوندے نے۔ او سونیو العلماء ورثۃ الانبیاء، اے نہیں کہ گل میری ہے تے میں سمیع اللہ ساجدتاں بیان کر رہا ہاں۔ میرے نبی فرماندے نے علماء دین دے ورثے دے مالک نے۔ علماء جڑا بندہ ممبراں تے مصلیاں تے کھڑن والیاں دی عزت کردا ہے اللہ انہاں دے بھی گناہ معاف کر دیندے نے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، روایت مسند احمد دے اندر ہے، اللہ دے پیغمبر نو خواب آیا، اماں فرماندیاں نبی پاک فرماندے نے مینوں خواب آیا ہے تے خواب دے اندر میں اللہ دی جنت دی سیر کر رہا ہاں، میں رب دی جنت ویکھ رہا، رب دا نبی تے جنت دے اندر کسے دے قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں نے، قرآن دیاں تلاوتاں جنت دے چوکاں تے بازاراں دے اندر گونج دیاں پیاں نے۔ تے میرے پیغمبر نو ماں جی عائشہ رضی اللہ تعالی
انہا فرماندیاں نے عرضاں کردیاں نے میں نبی پاک نو پوچھیا سونیا محبوبہ او قرآن دی تلاوت کرن والے دی آواز نو کچھ پچھاڑیا جے کیا تہاڈی پہچان دے اندر آئی او آواز کے مسجد جنت دے اندر او سونیا مسجد دے اندر تے قرآن سارے ہی پڑھ دے نے گھراں وچ قرآن سارے ہی پڑھ دے نے لیکن جنت دے اندر قرآن پڑھن والے دا کی مقام ہے آقا جی کچھ پچھان دے سو آواز کدی ہو سکتی ہے تے میرے پیغمبر فرماندے نے عائشہ کی پوچھنی ہو میرے پیارے جے نعمان بن حارثہ دی آواز سی نعمان بن حارثہ نعمان قرآن مدینے اندر پڑھ رہا ہے اللہ آواز او دی جنت دے اندر پہنچا رہا ہے کیونکہ نعمان بن حارثہ اپنی ماں دا بڑا بڑا تابعدار سی نعمان بن حارثہ اپنی امی دا بڑا فرما بردار سی او سونیو جڑا ماں باپ تے وڈیاں دا تابعدار ہو دے رب انہوں دنیا تے بھی نواز دائے تے اللہ آخرت دے وچ بھی نواز دیندا ہے شرط دے وے کہ بندہ اخلاص نال صلہ رحمی